اوہو، اوہ گل نہیں اے، میں دسی تے جانا بھئی کم وچوں گھاٹا پے گیا اے، 50,000 مالکاں دا میرے لئی فالتو آ گیا۔ تے ہن گھر ای آنا، ہور میں کی کراں؟ کرایہ وی میرے کول کوئی نہیں اے، بس 2000 روپیہ گھلو چا تے میں گھر آ جانا۔ چلو ٹھیک اے، گھلو۔ السلام علیکم بھئی ٹھیکیدارا۔ وعلیکم السلام۔ کیویں ٹھیکیدارا، کم کیوں بند کرا دتا ای؟ او یار، اوہ مالکاں آکھیا بھئی کوئی 2-4 دن بند کرو، مڑ شروع کر لویا۔ اچھا، بند تاں کرایا چا کم، تے مڑ سانوں پیسے دے۔ پیسے یار میں دینا تہانوں، بس ایویں اک ادھا دن کڈھو۔ او ٹھیکیدارا، اگے توں سانوں بڑے ٹائم دتی کھڑا ایں، عید اگوں آئی کھڑی اے سر تے، اسیں آودے بچیاں واسطے جتی لینی، کپڑے لینے۔ یار ویکھیں نا تہاڈے بندے کنے کنے نیں، میں دے ای چھڈنے نیں۔ او میاں، غریب بندے نوں تاں اللہ دے بندیا 100 روپیہ وی ماردا اے، تے مڑ وی ساڈے 15,000 ایہدا اے، 12,000 میرے خیال اے، 11,500 تیرا بندا اے۔ او میاں، 13,500 اے میرا۔ چلو، 13.5 کر لے توں۔ ٹھیکیدارا، پتہ اے کی، اسیں سو ماں بلا ساڈے بچیاں دے جتیاں کپڑے وی رہندے نیں، جو وی لینے نیں اساں۔ او تیری گل ٹھیک اے، میں کیہڑا لے کے پہلے دے آیا، میں وی ایتھوں جا کے کپڑے لے کے دینے نیں گھر۔ او بھائی ٹھیکیدارا، چٹی تے صاف گل اے، توں سانوں تے پیسے دے نا، توں آودے بالاں واسطے لے تے بھاویں مڈھوں ای نہ لے بھائیا۔ ہاں، چلو ایتھے کھلو، میں دینا۔ او میاں، میری گل تاں سن، دینا کتھوں ایں؟ ہنے سانوں پیسے چاہیدے ہن۔ او کسے پاسوں لیا کے ای تہانوں دینے کہ ہن ایتھے میں ایتھوں زمین چکاں گا؟ چلو اسیں کھلے آں تے جلدی لے کے آویں۔ اسلم بھرا، میں تینوں ہک دساں، مینوں ٹھیکیدار تے پکا شک اے بھئی ایہنے نس جانا ای۔ نہیں ایہہ نسدا، ایڈا وڈا اوندا کاروبار اے، اوہ کدے نس کے جا سکدا اے؟ نالے اوہنوں پتہ نہیں بھئی ایہہ وی ماڑے بندے ہن۔ چلو ٹھیک اے، لگ جاندا پتہ۔ بہہ جا۔ آئے۔ نی مائی، میری گل سنیں نا، 3 دن ہو گئے نیں تیرے پتر نوں کال کردی پئی آں، میری کال نہیں پیا چیندا۔ نی اوہنوں کوئی مجبوری ہوسی، چا لیسی دا، آ جائے دا، توں کیوں آکڑی کھڑی؟ لے، مجبوری ہوسی، بندہ فون تاں سن لیندا اے۔ نی آ جاسی، پھور نہ پا، توں ساگ چا لیا۔ ساگ چا لیا۔ کتی منہ ویکھ ماردی۔ اوئے آ جا، آ جا، لیٹ ہو گئی۔ چلو۔ لے، ہن منہ چا کے ایویں آ گئی، اوہ شاپر نہیں لے کے آئی۔ شاپر وی لے آنی اے۔ ہن اوہنے عید جے دینی تے عید دا سامان سارا شاپر وچ ای ہے نا۔ ایہہ ویکھ، لے آئی آں، چلو۔ ہن سارا کجھ پا لے۔ سارا کجھ ای اے، اگے تہاڈے اوتھے بڑے جھنڈے لگن، تہانوں بڑی فکر اے۔ ہن فکر میں نہیں، ہن تے کہیں ہونی اے۔ ہن آپاں عید تے دینی اوہناں جا کے، اوہ سارا سامان پورا گن کے لے پینا کہ نہیں؟ سارا سامان ای ایہدے چ پایا، جنی کو تیری عزت کردے نا، اوہ مینوں پتہ اے، ٹھیک اے نا؟ میری عزت نوں چھڈ، جیہڑا ساڈا حق حقوق اوہ اسیں کرنا اے۔ افضل بھرا، جیہڑا ٹھیکیدار اے نا، چنگی نہیں کر گیا اپنے نال۔ کوئی ہک نہیں چنگی کر گیا۔ اینی پریشانی لگی کھلی اے بھئی نہ ہن اسیں اگاں جوگے آں تے نہ پچھاں جوگے آں۔ ہیں؟ بھائی کون ہو تے کیویں ایتھے بیٹھے ہو؟ بھائی جان، گل پتہ کی، اسیں نا جیہڑے ٹھیکیدار پلے داری کردے نیں اوہدے نال، ہاں۔ تے اوہ نا سانوں دے گیا دھوکا۔ پیسے اوہدے کول لینا 15,000 میرا، تے آہ میرا بھائی چھوٹا 13,500 ایندا۔ اچھا۔ اوہ سانوں پیسیاں دا لارا لا کے نا، کوئی عید آ گئی سر تے، پیسے اوہ سانوں دتے کوئی تے اسیں ہن ایتھے پریشان ہو کے بیٹھے آں۔ ہائے، اس کیوں نہیں پیسے تہانوں دتے؟ تسی اوہدے کول منگے نہیں پیسے اپنے؟ بھائی جان، پیسے منگے نیں، اوہ سانوں لارا لا کے نا تے نس گیا ایہدا۔ اوئے، کیویں دے بے غیرت لوک ہوندے نیں جیہڑے ماڑے بندے نال دھوکا کر کے نکل جاندے نیں۔ ہن تسی ایہہ دسو، کرایہ کرو ہے تہاڈے کول گھر جان جوگا؟ او بھائی جان، ساڈے کول کرایہ کتھوں آیا؟ ٹھیکیدار تاں گیا نس، اسیں پریشانی نال ایتھے کندھ دے نال لگ کے بیٹھے آں۔ بال ساڈے ساڈے انتظار چ بیٹھے نیں بھئی میرا پیو آون والا اے، سانوں جتیاں لے دیسی، کپڑے لے دیسی، کھلونے لے آسی۔ تے ساڈے کول تاں کرایہ وی کوئی نی، تے نہ اسیں اگاں جوگے رہے تے نہ اسیں پچھاں جوگے رہے۔ اچھا ماریے، کم نہ کریے۔ دسو۔ ایہہ جیہڑی عید آپاں اوہناں دین ویندے پئے آں۔ ہاں۔ چلو اوہناں دی خیر اے، ایہہ وچارے مجبور ہن، تے پیسے وی ایہناں نوں چا دئیے تے کپڑے وی ایہناں نوں دے چھڑیے۔ ایہہ لو ہاکو، پھڑاؤ اوہناں نوں۔ اچھا بھائی، گل سنو، ایہہ 20,000 روپیہ اے۔ ہاں جی۔ ایہہ 10-10 ہزار لے لینا تسی۔ ٹھیک اے۔ ایہہ کپڑے وی نے بچیاں اپنے واسطے لے جاؤ۔ مہربانی سر جی تہاڈی بڑی۔ تسی پردیسی ہو، میں تہاڈی گل سن کے بڑا دکھ لگا اے۔ ٹھیک ہو گیا جی، مہربانی۔ ہاں تے اللہ دے حوالے جاؤ تسی۔ یار بھائی جان، تیری بڑی مہربانی۔ جے کسے دا بھلا کریے نا تے اللہ آپدا وی کردا اے، تے اسیں تینوں دعائیں دیساں، ٹھیک اے؟ باقی توں ساڈے دل دی مرضی پوری کیتی اے، اللہ تینوں سکھ دے۔ ساڈے بال وی اگر روندے پئے۔ جاؤ، ٹائم، آ جا۔ جاؤ۔ وچارے کنے مجبور سن۔ ایہہ انہاں دی خدمت کر کے میرے دل ای سکون آیا، سکھ آیا مینوں۔ اج میں تہاڈے توں بڑی خوش ہاں۔ ایہہ ہوندی گل۔ اپنے دئیے تے کوئی فائدہ نہیں۔ اگر تساں اگلا یا ایس جان دا رستہ صاف کرنا ہے نا، تے غریباں تے نظر کرو۔ بالکل ٹھیک آکھدی پئی ایں۔ مینوں دلی سکون ملیا۔ آ جاؤ۔ آ گھر چلیے۔ مینوں تاں سمجھ نہیں آؤندی، کردی اولاد تے بھگتنی ماں پیو نوں پوندی۔ بس ایہہ بوڑ بوڑ کرنی نہ بند کریں۔ بسم اللہ، آ گئے جے۔ مائی سنا، ٹھیک ہے طبیعت؟ میں ٹھیک آں، نی کتی آ ہن بھونک۔ مائی، مینوں تیری گل دی سمجھ نہیں آئی، توں کی آہندی پئی ایں؟ ایہہ کی تیری نونہہ تینوں آکھیا ہے؟ ہاں اماں، دس، ایہنے تینوں کی آکھیا ہے؟ جے ایہنے تینوں کوئی گل آکھی ہے نا، تے بھاویں میری وڈی بھرجائی ہے، میں اوہدا منہ بھن دیساں۔ پترا، میں کوئی گل وی نہیں کردی، میرے ول نہ ویکھ۔ او مائی، توں بولدی نہیں پئی، توں دس، تینوں ایہنے آکھیا کی ہے؟ پترا، کہلے تسی جاندے جے، پچھوں لمیاں لمیاں زباناں دیندی مینوں۔ اچھا، اصلوں بھرا میں تینوں آہندا ساں نا بھئی مینوں ایہدے کوئی رنگ ہور لگدے نیں۔ توں سچا ہے۔ میں تینوں صحیح آہندا ساں، توں آہندا وے چل منہ نہ مار کتیا۔ ہیں؟ ہن سن لیا ای نا بھئی اماں کی آہندی پئی ہے۔ توں سچا ہے دا۔ تے ہن ایہدیاں لتاں میں بھننا۔ او صبر کر گھریاں کالیا۔ لے مائی، اج توں نونہہ دے کپڑے پا، ایتھے آ نا، تیری میں تے، ایہہ منگ توں جمبے پان والی، ہاں؟ جمبے، جمبے۔ منگ معافی، معافی منگ، تھلے پا تینوں میں، معافی منگ اوہدے کول۔ مینوں معاف کر دیو ماں جی، مینوں معاف کر دیو۔ آئندہ واسطے میں تہاڈے نال کوئی غصے والی گل نہیں کراں گی۔